أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ. وَلَقَدْ هَمَّتْ بِهِ، اور البتہ تحقیق اس عورت نے بار بار اصرار کیتا یوسف علیہ السلام دے متعلق. وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ، اور او بھی یوسف علیہ السلام بھی قصد کر لیں دے اس عورت دا اگر نہ دیکھ دے اپنے رب دیاں دلیلاں. كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ، بات اسی طرح تاکہ اسی دور کر دئیے یوسف علیہ السلام تو برائی نو اور بے حیائی نو. إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ، بے شک یوسف علیہ السلام ساڈے مخلص بندیاں دے وچوں نے. ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے. لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. گزشتہ تو پیوستہ خطبہ جمعہ دے اندر سیدنا یوسف علیہ السلام دا تذکرہ تفسیر سورہ یوسف دے اندروں جو تسی سماعت فرما رہے ہو، اس مقام تے بات پہنچی سی کہ حضرت یوسف علیہ السلام نو او عورت جنوں قرآن نے امرأۃ العزیز آکھی ہے، جنوں لوگ زلیخا دے نام نال یاد کردے نے، اس عورت نے یوسف علیہ السلام نو بہلان پھسلان واسطے اور انہوں برائی دی دعوت دین واسطے بند کمریاں دے اندر لے گئی
اور دروازے کمریاں دے مکفل کر دی گئی۔ آخری کمرے دے اندر اس عورت نے جا کے حضرت یوسف علیہ السلام نو برائی دی دعوت دیتی اور ہائی تا لک دا لفظ استعمال کیتا، جدا معنی میں گزشتہ خطبے دے اندر دسے ہے کہ کئی یہ معانی بیان کیتے گئے نے۔ سارے معانی دا مفہوم ہی کوئی ہے کہ اس عورت نے اپنی ول حضرت یوسف علیہ السلام نو بلایا تے برائی دی دعوت دیتی کہ آ یوسف برائی کریے۔ اور میں اے بھی بات گزشتہ خطبے دے اندر جدوں یوسف علیہ السلام دا تذکرہ بیان کیتا تے اے بات میں دس چکے ہاں کہ او اے پہلی دفعہ برائی دی دعوت نہیں دے رہی، بلکہ اے دو پہلے بھی متعدد مرتبہ یوسف علیہ السلام نو برائی ول بلا چکی ہے۔ اور جدوں نے ویکھیا کہ محض دعوت دین نل اور بلان نل اے یوسف میری بات منن واسطے تیار نہیں ہو رہا، تے پھر انہیں دوسرا ہتھ کنڈا استعمال کرن دی کوشش کی تھی۔ اور چونکہ یوسف علیہ السلام اس عورت دے ماتحت سن، او دے تحت اقتدار دی اندر سن، اور او دا خامند حضرت یوسف علیہ السلام نو خرید کے لے کے آئے نے۔ اور او عورت حضرت یوسف علیہ السلام دی نگران بھی مقرر ہوئی، یوسف علیہ السلام دی تربیت بھی او دے ذمے لگائی گئی۔ تے جدوں یوسف علیہ السلام جوان ہوئے تے اوہی عورت حضرت یوسف علیہ السلام تے گرویدہ ہو گئی اور برائی دی دعوت دین لگ پئی۔ کئی مرتبہ انہیں حضرت یوسف علیہ السلام نو برائی ول بلایا، لیکن یوسف علیہ السلام اپنے رب دی رحمت دے نال ہر دفعہ او دی دعوت نو ٹھکراندے چلے گئے۔ اور پھر انہیں ایک پروگرام بنایا کہ یوسف علیہ السلام نو بند کمریاں چ لے گئی، چونکہ او دے زیر اقتدار سن اور او انہاں دے اوپر نگران بھی ہے، انہاں دی مربیہ بھی ہے، انہاں نو خریدن والی بھی ہے۔ یوسف علیہ السلام او دے حکم دے مطابق او دے پیچھے پیچھے کمرے جے پہنچے تے انہیں جا کے برائی دی دعوت دیتی، ہائی تالک یوسف آ، میں تیرے واسطے تیار ہو کے آئی ہاں، میرے وال متوجہ ہو۔ اور برائی دی دعوت انہیں دیتی تے یوسف علیہ السلام نے اگو جواب کی دیتا، کالا معاذ اللہ، اے بی بی اللہ دی پناہ، میں اللہ دی پناہ مانگنا کہ میں اس برائی دے میں مرتکب ہوما، جس برائی دی طرف تو میں نو دعوت دے رہی ہے میں اللہ دی پناہ وچ آنا چاہنا۔ انہو ربی احسن مسوائی، او جیڑا میرا رب ہے نا انہیں میں نو بڑا اچھا ٹھکانہ دیتا ہے، میں نو رب نے بڑا اچھا مقام دیتا ہے، میں نو میرے رب نے بڑا اچھا مرتبہ دیتا ہے، تے میں اس رب دی نافرمانی اور نہ شکری کی میں کر سکنا۔ اور یہ بھی بات سن لے، انہو لا یفلح الظالمون، جیڑے ظالم ہویا کرتے ہیں وہ لوگ کدی فلاح نہیں پاندے، وہ لوگ کدی کامیاب نہیں ہوندے۔ حضرات میں ایتھوں تک گزشتہ تو پیوستہ خطبہ جمعہ کے اندر بیان کر چکے ہیں کہ حضرت یوسف علیہ السلام نے اس مقام تے بھی کہ جس مقام تے انہاں دوواں تو علاوہ تیسرا بندہ کوئی نہیں، جس مقام تے اور یوسف علیہ السلام نو لے کے آئیے اوتھے دیکھن والا اور انہاں نو چانکن والا کوئی موجود نہیں۔ 7 کمریاں دے اندر دروازے مکفل کر کے اور پھر عورت بھی ہووے،
جیڑی اقتدار تھی اندر ہے اور حکمران طبقے دا تعلق رکھن والی ہے، اچھے خاندان دی عورت ہے، اعلیٰ حسب و نسب رکھن والی ہے، مالدار بھی ہے، خوبصورت بھی ہے، یہ ساریاں چیزاں موجود نے اور برائی دی دعوت بھی سرعام مل رہی ہے۔ انہاں ساریاں چیزاں نو سامنے رکھ دیا ہن یوسف علیہ السلام دا کردار ویکھو کہ یوسف علیہ السلام نے نہ او دے اقتدار دی پرواہ کی تھی، نہ او دے حسن و جمال دی پرواہ کی تھی، نہ او دی دولت اور مال تے خزانیاں دی پرواہ کی تھی، نہ او دے محلات تے او دیاں بلڈنگاں دی پرواہ کی تھی، نہ او دے حسن و جمال دی پرواہ کی تھی، بلکہ یوسف علیہ السلام نے دو ٹوک جواب دیتا ہے، اللہ دی پناہ کہ میں تیری دعوت قبول نہیں کر سکتا، میں تیرے قریب نہیں آ سکتا، میں تیرے قریب ہونا تے دور دی گل ہے، میں تے تیرے وال اکھ اٹھا کے بھی نہیں دیکھ سکتا، کیونکہ اے میرے رب دی نہ شکری تے نہ فرمانی ہے۔ جس رب نے مینوں اینی عزت دیتی، اینا مقام دیتا ہے، میں اس رب دی کیویں نافرمانی کر سکنا؟ ظالمانو رب کدی کامیابی نہیں دیندا، ظالم کدی فلاح نہیں پاندے، اور میں ظالمہ دے اندر شامل نہیں ہونا چاہنا۔ اس مقام دے میں ایک بات جڑی تواڈے سامنے رکھنا چاہنا، بعض مفسرین نے ایتھے انہو ربی تو معنی اے مراد لے ہے کہ حضرت یوسف علیہ السلام نے وہ جڑا عزیز مصر ہے نا، جڑا خرید کے لے کے آیا ہے، او دے متعلق اے بات کی تھی ہے انہو ربی، کہ وہ جڑا میرا مالک ہے، میرا رب ہے، اور جن نے میں نو پالے ہے، جن نے میری تربیت کی تھی ہے، جن نے میری نشو نما کی تھی ہے، اور میں نو بہترین ٹھکانہ تے مقام دیتا ہے، میں او دے عزت تے کمیں ڈاکہ مار سکنا؟ بعض مفسرین نے ربی اس عزیز مصر نو قرار دیتا ہے، لیکن مفسرین نے بڑی اچھی بات تھے لکھی ہے کہ حضرت یوسف علیہ السلام جڑے رب دے نبی نے، اللہ دے پیغمبر نے، اور اللہ دے پیغمبر دے بیٹے نے، اور پیغمبر دے پوتے نے، پیغمبر دے پڑپوتے نے، اس نبی کو اے بات ممکن نہیں کہ وہ عرش والے رب تو علاوہ کسے اور نو رب آکے۔ اس واسطے صحیح بات ایتھے یہی بندی ہے کہ حضرت یوسف علیہ السلام نے اپنے اللہ کی طرف اشارہ کیتا ہے، کیونکہ پیچھے جڑے الفاظ نے وہ بھی اس سے بات دلالت کر رہے ہیں۔ کی الفاظ نے توجہ فرمانا، جدوں نے برائی دی دعوت دیتی ہے نا، ہائی تعلق آکھے ہے، تے حضرت یوسف علیہ السلام کی فرماندے نے قال معاذ اللہ انہو ربی احسن مثوائی انہو لا یفلح الظالمون۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے اللہ دی پناہ، میں رب دی پناہ میں چاہنا، تے اگوں کی آکھیا انہو ربی، او میرا رب ہے، کون؟ جدی میں پناہ پہ منگنا، اور پناہ حضرت یوسف علیہ السلام نے کدی منگی ہے؟ عرش والے رب دی، اللہ دی پناہ منگی ہے، فرمایا اللہ دی پناہ وچ میں ہونا، یہ اللہ میرا رب ہے، احسن مثوائی، انہیں مینوں بڑا اچھا ٹھکانہ دیتا ہے، مینوں بڑی اچھی عزت عطا کیتی ہے، مینوں بڑا اچھا مقام عطا فرمایا ہے۔ کی مقام دیتا ہے؟ مینوں میرے پراواں نے کھوہ دے اندر سٹ دیتا، میرے رب نے مینوں کھوہ وچوں کڈ کے مصر دے اندر پہنچا دیتا، مینوں لیاون والیاں نے منڈی دے اندر ویچ دیتا، مینوں میرے رب نے اس محل وچ پہنچا دیتا، اللہ نے مینوں محل دے اندر بہترین عزت اور مقام رب نے عطا فرمایا، رہن واسطے رب نے بہترین ٹھکانہ دیتا، کھان واسطے بہترین میرے رب نے مینوں کھانا عطا کیتا،
پہنن واسطے میرے رب نے مینوں بہترین لباس عطا کیتا. او میرا رب جیڑا مینوں کھوہ وچوں اٹھا کے اس محل وچ پہنچا رہا ہے، او میرا رب ہے جن نے مینوں اتنا اچھا ٹھکانہ دیتا ہے. میں اس رب دی نافرمانی نہیں کر سکدا، میں اس رب دے حکم عدولی نہیں کر سکدا، میں اس رب دے قانون نہیں توڑ سکدا. انہو لا یفلح الظالمون. جڑے اللہ دی حکم عدولی کرتے ہیں، جڑے رب دے قانون توڑتے ہیں، جڑے اللہ دیاں حداں نو پھلاندے ہیں، اے ظالم نے تے رب ظالماں نو فلاح نہیں دیندا. اللہ ظالماں نو کامیابیاں عطا نہیں کردا، رب ظالماں نو نجات عطا نہیں فرماندا. ایتھوں نا میرے تواڈے واسطے ایک بڑا رب نے سبق رکھ دیتا ہے. اور جدوں اسی اللہ دیاں حداں نو پھلانگنے ہاں، جدوں اسی اللہ دیاں حداں نو کراس کرنے ہاں، رب دے قانون توڑنے ہاں، اللہ دیاں سریام نافرمانیاں کرنے ہاں، اللہ دی سریام قرآن دی مخالفت کرنے ہاں، پیغمبر علیہ السلام دیاں احادیث دی سریام مخالفت کرنے ہاں، کیا سانو اس وقت کدی یاد نہیں آیا کہ ساڈا رب جن نے سانو ماں دے پیٹ دے اندر بھی رزق دیتا، جن نے دنیا دے آن تو بعد بھی رزق دیتا، جن نے صحت عطا کی تھی، جن نے شفاواں دتیاں، جن نے تندرستی والی زندگی دیتی، جن نے کھان واسطے دند لگا دیتے، بولن واسطے زبان دے دیتی، سنگن واسطے نک دے دیتا، ویکھن واسطے اکھاں دے دیتیاں، سنن واسطے کان دے دیتے، سوچن واسطے دماغ دے دیتا، غور اور تدبر واسطے دل عطا کر دیتا، پکڑن واسطے ہاتھ دے دیتے، چلن واسطے پیر دے دیتے. وہ جس رب نے تینو آنگ آنگ دیتا ہے، لو دیتا ہے، تیرے واسطے ہر قسم دے رزق دیاں فراوانیاں عطا کر دیتیاں، زمین وچوں فصلہ اگا دیتیاں، آسمان تو بارشاں اتار دیتیاں، اور تیرے واسطے اتنے کوئی انتظام کیتے کہ تو گننا چاہے تے شمار نہیں کر سکدا. اور جدو تو رب دیاں حداں نو پھلانگنا تینو اس وقت اپنا رب کدی یاد نہیں آیا. یوسف علیہ السلام دے اس جملے تو مینو تینو اے سبق ملدا ہے کہ جدو یوسف علیہ السلام نو برائی دی دعوت ملی ہے اور برائی دے سارے اسباب بھی موجود نے، کوئی رکاوٹ نہیں، کوئی ویکھن والا نہیں، کوئی کسی دا ڈر خوف نہیں، لیکن یوسف علیہ السلام نے کیا کیا ہے؟ قال معاذ اللہ، اے بی بی اللہ دی پناہ، انہو ربی احسن مثوائی، عرشاں والے رب نے مینوں ایڈا اچھا ٹھکانہ دیتا ہے، اس اللہ نے مینوں اتنی اچھی جگہ دیتی ہے تے میں او دیاں نافرمانیاں اور او دیاں مخالفتاں کی میں کر سکنا ہاں. انہو لا یفلح الظالمون. اللہ مینوں تو انو بھی یہ ہو دیا عقیدہ تے ایمان عطا فرما دے. آمین شارے کہو اور دعا آمین آکھیا کرو. دعا کوئی کریے قبولیت دیاں کڑیاں ہوندیاں نے، ہو سکتا ہے کسے دی آمین کسے دی کایا پلٹ دے. اللہ مینوں تو انو بھی یہ ہو دیا عقیدہ تے ایمان نصیب فرما دے کہ جیڑا سانو برائی تو بچا سکے، جیڑا اللہ دی نافرمانی تو بچا سکے، رب دیاں حداں نو پھلانگن تو بچا سکے. سوچیا کرو، میں بھی سوچا، تسی بھی سوچو، اسی سارے سوچئے کہ برائی کرن لگے ہاں، جیدیاں حداں نو کراس کرن لگے ہاں، او ساڈا رازق بھی ہے، او ساڈا مالک بھی ہے، او ساڈا خالق بھی ہے، او ویکھ بھی رہا ہے، جو چاہے کر سکتا ہے، علی کل شیء قدیر بھی ہے، او دی پکڑ بھی بڑی سخت ہے. اے ساریاں گلاں سوچیا کرو. رزق کو دے رہا ہے، کھان نو دے رہا ہے، پین نو دے رہا ہے، صحت دتی ہے، تندرستی دتی ہے، اینیاں کو نعمتاں دتیاں نے جڑیاں اسی گن نہیں سکدے، تے پھر بھی اودیاں حداں اسی سرعام پھلانگیے، پھر بھی اسی سرعام اودی نافرمانی کریے. پھر کل قیامت نو او دے سامنے کیویں پیش ہوواں گے، کی منہ لے کے او دے سامنے جاواں گے. اللہ مینوں تانوں اس بات نو اپنے دل و دماغ وچ بٹھان دی توفیق عطا فرما دے. اللہ نے بچایا یوسف علیہ السلام اس عورت دی برائی والی دعوت تو بچ گئے
تے ہن بچے کیویں نے؟ ہن ذرا توجہ فرمانا، رب دا قرآن اگے کی آندا؟ جیڑی آیت میں اج پڑھی ہے شروع خطبے دے اندر، مولا فرماندے نے وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ۔ اللہ مینوں تانوں قرآن دی سمجھ عطا فرما دے، اللہ مینوں تانوں قرآن دا پیار نصیب فرما دے۔ اللہ ذوالجلال دی قسم، قرآن دا ایک ایک لفظ وضاحت طلب ہے، ایک ایک لفظ بچوں کئی باتاں میرے رب نے بیان فرما دیاں نے، جے کو بندہ تدبر تے غور کرنے والا ہوئے۔ ہن ذرا سمجھیا جے نو، عام طور تے نا جیڑا عرف عام وچ دا معنی چلدا ہے او یہی لوکاں بیان کیتا ہے کہ بی بی زلیخا نے حضرت یوسف علیہ السلام دا قصد کیتا ہے اور برائی وال دعوت دیتی ہے۔ وَهَمَّ بِهَا، تے بعد لکھن والے اللہ دے بندیاں لکھ چھڑے ہے کہ یوسف علیہ السلام بھی اس بی بی وال مائل ہو گئے، یوسف علیہ السلام بھی اس بی بی وال متوجہ ہو گئے۔ لولا ارآ برہان ربے ہی، اگر رب دی دلیلہ نہ ویندے تے او بھی او دے وال مائل ہو چکے سن اور او دے وال جناب متوجہ ہو چکے سن۔ ہن مینوں دسو اے جڑا مانا کئیاں کر چھڑیا ہے، دعا کرو جڑے او کرن والے فوت ہو گئے نے اللہ انہاں دی مغفرت فرمائے، اور جڑے اے مانا کرنے والے دنیا تو جا چکے نے اپنے علم دی بنیاد تے مانا کر کے نے اللہ انہاں نوں معاف فرما، آمین تے کہہ چھڑو۔ وہ علمی غلطی اگر انہاں کسے کو ہو جاندی ہے تو رب معاف کرنے والا ہے، لیکن میں دی وضاحت تواڈے سامنے رکھنا چاہنا۔ پچھلی آیت وچ کی ہے؟ حضرت یوسف علیہ السلام نو جدوں نے برائی دی دعوت دیتی تو حضرت یوسف نے کو کی جواب دیتا ہے؟ سارے بولو کی جواب دیتا ہے؟ اللہ دی پناہ۔ ہن جیڑا نبی برائی دی دعوت دے وقت اللہ دی پناہ مانگ چکے ہے اور رب دی پناہ چ آ چکے ہے، او دے متعلق یہ کہنا کہ او بھی متوجہ ہو گئے سن، یہ معنی متضاد نہیں ہو گیا پچھلی عید دا تے اگلی عید دا؟ معنی ٹکرا گیا نا، پیچھے آیا کیوں نہ گیا اللہ دی پناہ میں نہیں تیرے ول تک سکدا، تے اگلی عید دا معنی یہ کر چھڑو کہ او بھی متوجہ ہو گئے سن، وہ بھی او دے وال مائل ہو گئے سن۔ نہیں، اے معنی متضاد ہے اور قرآن میں جو تضاد نہیں، قرآن میں جو تضاد رب دے کلام میں تضاد نہیں۔ آؤ اینو سمجھو، اینو ایدہ معنی سمجھو، مفہوم سمجھو، ایدہ سیاق و سباق سمجھو۔ میں جڑا معنی کر لگا نا ذرا توجہ فرمانا، قاضی سلیمان منصور پوری کہو رحمت اللہ علیہ، اللہ کروڑا رحمت آئینا لوگ آتے فرمائے جنہ محنت کر کے قرآن دا ایک ایک لفظ ایک ایک جملہ نکھیڑ کے بیان کر دیتا ہے اور سمجھا دیتا ہے۔ وہ کی فرماندے نے مفسرین دے تفسیر نو نقل کر دیا، دو مفسرین دی بات جڑی ہے نا وہ ایتھے نقل کر دینے اور دوہاں دی بات ایک جیسی ہے۔ ہن ذرا سمجھے آجے اے جملہ کیویں بند ہے؟ وَلَقَدْ هَمَّتْ بِهِ، ایتھے اے ساڈے کول جڑا قرآن ہے نا اے دے اندر بھی وَلَقَدْ هَمَّتْ بِهِ تو بعد نکا دیا جیم پہ ہے، کی پہ ہے؟ او بولو تو صحیح، 3 گھنٹے ہو گئے بٹ صاحب نے تواڈے لئے اے سی لائے نے تسی پھر بھی نہیں بول دے۔ ہاں جی، نکا جا کی پہ ہے؟ جیم۔ اے دا معنی کی ہے؟ رموز اور کاف ہے، یعنی اے تھے وقف کرنا جائز ہے، اے تھے وقف کرنا میں کہنا صرف جائز ہی نہیں، اے تھے ضروری ہے، اس آیت نو سمجھن واسطے تے وقف کرنا ضروری ہے۔ آکھو گے کہ میں وَلَقَدْ هَمَّتْ بِهِ وقف کر لو، ہن کو پڑھو وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ، اے اگو سارا جملہ کٹھا ہے، پچھلا وقت ہے۔ وَلَقَدْ هَمَّتْ بِهِ اے تے وقف ہو گیا، وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ ہن دا معنی سمجھیا جائے اعتبار نال، وَلَقَدْ هَمَّتْ بِهِ اس عورت نے یوسف علیہ السلام نال برائی کرن دا قصد کیتا، اس عورت نے یوسف علیہ السلام نال برائی کرن دا ارادہ کیتا
اور ایک مفسر کے مطابق وَقَانَ مُسِرَّةً اس عورت نے بار بار حضرت یوسف علیہ السلام نال برائی دا اصرار کیتا، ایک باری نہیں آکھیا، بار بار کہہ رہی ہے، بار بار بلا رہی ہے، بار بار دعوت دے رہی ہے۔ ہن اگلا جملہ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ، اگر میرا رب یوسف علیہ السلام نو اپنی نبوت والیاں دلیلاں نہ وکھاندا تے یوسف بھی اس عورت دا قصد کر لیندے، پر کیتا سارے بولو کیتا نہیں، کر لیندے اگر رب اپنی نبوت دیاں دلیلاں نہ وکھاندا۔ ایتھے پتہ جے مفہوم کی سمجھ آیا ہے؟ بچدا اوہی ہے جنوں عرش والا رب بچاندا ہے، بچدا اوہی ہے جنوں عرش والا رب بچاندا ہے۔ یوسف علیہ السلام نو بھی برائی تو بچایا تے کنے؟ اللہ نے بچایا ہے۔ یوسف علیہ السلام نو بھی اس عورت دی بری دعوت تو بچایا تے اللہ نے بچایا ہے۔ اور اے دی مزید دلیل میں قرآن دے ایسے صورت وچوں دینا چاہنا جدو اے سارا معاملہ بادشاہ دے سامنے پیش ہویا نا، اگے جا کے آئے گا جدو یوسف علیہ السلام جیل وچوں نکلے، اے سارا معاملہ بادشاہ وقت دے سامنے پیش ہویا، ادو اس بی بی نے بھی اعتراف کر لیا کہ میں یوسف نو ورگلایا سی، یوسف تے پاک دامن ہے، میں دے وچ اج تک برائی نہیں ویکھی، میں ہی پوری کوشش کیتی ہے پر اے بچ نکلے، اینو اے دی اندر میں برائی نہیں ویکھی۔ اس وقت حضرت یوسف علیہ السلام نے پھر ایک بات آکھی، کی آکھیا؟ وَمَا أُبَرِّئُ نَفْسِي وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ إِلَّا مَا رَحِمَ رَبِّي إِنَّ رَبِّي غَفُورٌ رَحِيمٌ۔ حضرت یوسف فرماندے نے میں بھی اعتراف کرنا جی کہ میرے نفس نو اگر برائی تو بچایا تے میرے رب نے رحم کر کے بچایا، نفس دا تے کم برائی وال ابارنا، پر وہی بچدا ہے جدے تے میرا رب رحم کردا ہے۔ مینوں اگر اس برائی تو بچایا تے عرش والے رب نے بچایا ہے۔ حضرات ایتھوں کی معلوم ہویا کہ رب کولوں مدد منگنی چاہیے، کادی کہ یا اللہ سانو نیکی دی توفیق دے تے برائی کولوں محفوظ فرما۔ ایک میرے پیغمبر علیہ السلام نے وظیفہ دسیا سانو، ایک ورد دسیا لا حول ولا قوت الا باللہ، اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا رب دے عرش دے خزانیاں وچوں ایک خزانہ ہے لا حول ولا قوت الا باللہ، اور 99 بیماریاں دے وچ رب نے علاج رکھیا ہے۔ سب تو اے دے اندر جس مین بیماری دا رب نے علاج رکھیا او ہے غم، فکر، اے دی اللہ نے توڑ رکھیا تے لا حول ولا قوت الا باللہ چ رکھیا ہے۔ اس واسطے کثرت نال پڑھنا چاہیے، اللہ توفیق عطا فرمائے۔ اے دا معنی پتہ جے کی ہے؟ لا حول ولا قوت الا باللہ، لا حول برائی تو بچنا ممکن نہیں، برائی تو دور ہونا ممکن نہیں، برائی تو پھرنا ممکن نہیں، ولا قوت تے نیکی کرن دی طاقت نہیں الا باللہ، مگر کدی مدد نال؟ اللہ دی مدد نال۔ اللہ بچائے تے بندہ برائی تو بچ سکتا ہے، رب توفیق دے وے تے بندہ نیکی کر سکتا ہے۔ اس واسطے جے رب توفیق دے دے نیکی کرن دی تے نیکی کر کے آکڑنا نہیں چاہیے، اترانا نہیں چاہیے، فخر نہیں کرنا چاہیے، غرور نہیں کرنا چاہیے۔ اور جے رب برائی کو بچا لے تے بچ کے اپنے ڈولے نہیں بکھانے چاہیے، رب دا شکر کرنا چاہیے کہ اگر برائی تو بچایا ہے عرش والے رب بچایا ہے، نیکی دی توفیق دیتی ہے تے عرش والے رب نے عطا فرمائی ہے۔ اے حضرت یوسف دے ایس جملے چوں مینوں تانوں اے سبق پیا ملدا ہے۔ جے اسی سبق حاصل کرنا چاہیے تے جے زلیخا ہی سننی ہے تے پھر سنی چلو، اللہ سانو قرآن سمجھن دی بھی توفیق عطا فرمائے۔ آ سنیا جے ذرا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ ہن ایتھے معنی میں پھر کر لگا
اور البتہ تحقیق اس عورت نے حضرت یوسف علیہ السلام نال برائی دا قصد کیتا ہے، یوسف علیہ السلام نال برائی دا ارادہ کیتا ہے. وہم بہا لولا ارآ برہان ربہ. حضرت یوسف علیہ السلام بھی چونکہ ہے تے وہ بھی نبی نے پاویں پر ہے تے انسان نے نا، وہ بھی اس عورت دی ول مائل ہو چاندے، وہ بھی اس عورت دا قصد کر لیندے. لولا ارآ برہان ربہ. اگر اپنے رب دیاں برہان نہ ویکھ لیندے، اگر اپنے رب دیاں دلیلاں نہ ویکھ لیندے تے ممکن سی کہ وہ بھی اس عورت دا قصد کر لیندے. ہن او جڑیاں برہان تے دلیلاں رب نے وکھائیاں نے او کیڑیاں نے؟ ایتھے بھی ہن کئی قسم دے اقوال نے. بعد نے لکھ دیتا ہے کہ حضرت یعقوب علیہ السلام دی شکل سامنے آ گئی، او اشارہ پہ کرتے ہیں کہ پترا ویکھی کدھر میری جد نو داغ نہ لا دیں. بعد نے لکھیا ہے جبرائیل علیہ السلام سامنے آ گئے، انہوں نے منع کر دیتا، روک دیتا کہ نہ ایدی دعوت نو قبول نہ کریا جے. کسی نے کچھ لکھیا، کسی نے کچھ لکھیا، لیکن انہاں باتاں دی نہ قرآن وچوں دلیل ملدی ہے نہ انہاں باتاں دی میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کولوں بھی دلیل نہیں ملدی، نہ یعقوب علیہ السلام دا چہرہ سامنے آن دی کوئی دلیل ملدی ہے، نہ جبرائیل علیہ السلام دے سامنے آن دی کوئی دلیل ملدی ہے. رب نے آکھیا ہے اگر اپنے رب دی دلیل تے برہان نہ ویکھ لیندا، او دلیل تے برہان کی ہے؟ او حضرت یعقوب علیہ السلام، یوسف علیہ السلام نو رب نے جیڑا فہم عطا کیتا ہے، علم عطا کیتا ہے، سمجھ عطا کیتی ہے، نبوت عطا کیتی ہے، حکمت عطا کیتی ہے، علم عطا کیتا ہے. اے او ہی چیز ہے جنوں رب نے برہان آکھیا ہے. اس برہان تو مراد رب دا دتا ہویا علم ہے، اللہ دی دتی ہوئی حکمت ہے، رب دی عطا کیتی ہوئی نبوت ہے، اللہ دی طرفوں دتا ہویا ایمان ہے. اینو ہی رب نے برہان رب ہی آکھیا ہے. یعنی اللہ فرماندے نے او جڑا علم اساں یوسف علیہ السلام نو عطا کیتا ہے، حکمت عطا کیتی ہے، نبوت عطا کیتی ہے، سمجھ عطا کیتی ہے، اس بنیاد تے میرے نبی یوسف علیہ السلام نے اس عورت دے اس جال کو بچ گئے. اگر وہ علم و حکمت نبوت اور رب دے دلائل نہ دیکھتے تے او بھی او دی طرف مائل ہو جاندے، پر او مائل نہیں ہوئے. بولو مائل نہیں ہوئے، کیونکہ کسی نبی دا کسی عورت دے غلط ارادے دی طرف مائل ہو جانا نبوت دے خلاف ہے، نبوت دی شان دے خلاف ہے، نبوت دے مقام دے خلاف ہے، رسالت دی عزت دے خلاف ہے، رسالت دی حرمت دے خلاف ہے، رسالت دے احترام دے خلاف ہے. کوئی نبی کسی غیر عورت وال بری نگاہ وال تک بھی سکدا نہیں تک سکتا. اے نبی دی شان ہے، اے نبی دا مقام ہے، اے نبی دی عزت ہے. اسی یہودیاں ورگے نہیں. دعا کرو اللہ سانو یہودیاں ورگیاں عادتاں تو بچا کے رکھے. اور یہودیاں نے تے نبیاں تے بھی معاذ اللہ تہمتاں لان تو بعد نہیں آئے. حضرت سلیمان علیہ السلام دا قصہ جڑا رب نے سورہ نمل وچ بیان کیتا ہے نا، او تے یہودیاں نے پتہ کی لکھیا ہے؟ حضرت سلیمان اس بی بی بلقیس نو جیڑی اپنی ملک دی اپنی قوم دی حکمران سی، اونوں توحید سمجھان واسطے، کی سمجھان واسطے؟ توحید سمجھان واسطے ایک کام کیتا کہ تھلے گڑا کھود کے نا تالاب بنا کے او دے وچ پانی چھڑ دیتا تے اوتے شیشہ لگوا دیتا. ہن پانی دے اوپر شیشہ ہے تے او بی بی نے اے سمجھیا کہ اے پانی ہے. انہوں شیشہ نہ نظر آیا، انہیں سمجھیا پانی ہے تے انہیں اپنی شلوار پنڈلیاں تو تھوڑی اتاں چکی تاکہ میں پانی جو لنگ سکا، میرے کپڑے گلے نہ ہو جائیں. تے جدو پیر انہیں رکھیا نا آگے تے انہوں پتہ لگا اے تے میں دھوکھا کھا گئی ہاں. اے پانی تے تھلے وے اتے شیش ہے، اتے کی ہے شیش ہے، دھوکھا کھا گئی. تے جدو دھوکھا کھادا تے نال ہی ذہن دے اندر نہ چوٹ لگی جی میں ایتھے دھوکھا کھا گئی ہیں ایویں رب نو پہچانن وچ بھی دھوکھا کھا گئی ہیں. حضرت سلیمان علیہ السلام نے توحید دی دعوت دی، سمجھ گئی، مسلمان ہو گئی. ہن اینو اسلام تے توحید دی گل سمجھان واسطے حضرت سلیمان علیہ السلام نے اے حکمت عملی اختیار کی تھی. تانوں کو گل سمجھ آئی؟ سمجھ آئی جے؟ کدے واسطے حکمت عملی اختیار کی تھی؟ انہوں توحید والی گل
سمجھان واسطے. تے یہودیاں پتہ کیا ہے حالانکہ سلیمان علیہ السلام انہاں تے بھی تے نبی ہے نا پر ایڈی بھڑی قوم ہے یہودیاں دی انہاں نبیاں نو ہی معاف نہیں کی. آندے نے اے حضرت نبی سلیمان علیہ السلام نو پتہ لگا سی اس بی بی دیاں لتاں بڑیاں چٹیاں نے تے انہاں ویکھن واسطے کام کیتا ہے. انا للہ کیوں جی تہاڈا دل ماندا ہے کہ نبی یہو جہا ہو سکدا ہے اور تہاڈا ایمان تسلیم کردا ہے کہ نبی کوئی یہو جہا ہو سکدا ہے. وہ سارے لچے لفنگے بے ایمان انبیاء دی توہین کرنے والے یہودی نبی کوئی یہو جہا نہیں ہو سکتا. انبیاء پاک نے انہاں دیاں سوچاں بھی پاک نے انہاں دا فکر بھی پاک ہے انہاں دے اعمال بھی پاک نے انہاں دے جسم بھی پاک نے. رب نبی بناندا ہی انہوں ہے جنوں رب چندا ہے. تے تساں کی سمجھیا کہ رب یہو جہاں نو چندا ہے جنہاں دیاں نگاہاں معاذ اللہ بریاں اور دوجیاں عورتاں ول ہوے. یہو جہا چنیا جڑا بے ایمان کانا قادیانی او یہو جہا ہی سی او یہو جہا ہی سی جڑا آندا سی مینوں آسمان تو وہی آئیے کہ فلانی بی بی نال ویاہ کر لے تے مینوں رب آندا آئی لو یو وہی آئی آسمان تو آئی لو یو. یہو جہا کانا آ جڑا انگریزاں نے نبی بنایا جنوں مرزا غلام قادیانی کہندے نے. اے بدبخت یہو جہے پلید انج دے ہو سکتے نے. اللہ دے نبی بولو انج دے ہو سکتے اچھی بولو ہو سکتے. اس واسطے اے دا معنی اے نہیں کرنا کہ یوسف علیہ السلام وہ دے وال متوجہ ہو گئے نہیں ممکن نہیں. اور قرآن تضاد آ جاندہ ہے معنی ایسی صحیح ہے وَلَقَدْ حَمَّتْ بِهِ حضرت یوسف علیہ السلام نال برائی دا اس بی بی نے قصد کی تھا وَحَمَّ بِهَا لَوْلَا أَرَّعَى بُرْحَانَ رَبِّهِ. حضرت یوسف علیہ السلام بھی اس عورت وال مائل ہو جاندے اگر اپنے رب دیاں دلیلاں نہ ویندے پر میرے رب نے علم دے کے حکمت دے کے نبوت عطا فرما کے اپنا فضل تے اپنی رحمت فرما کے حضرت یوسف علیہ السلام نو اس برائی تو بچا لیا ہے اس عورت دی اس دعوت تو بچا لیا ہے. اور میرا رب اگے کی آمد ہے فرمایا کذالکا اے جویں تسی پڑھدے ہو نا پہ گل اسی طرح ہی ہے انجی بات ہے. انہیں پوری کوشش کی تھی ہے یوسف علیہ السلام نو بہکان دی پر میرے نبی یوسف دی برائی کو بچ گئے نے. اللہ اے تو اے سارا جڑا معاملہ کیتا ہے برائی تو بچایا کیوں؟ فرمایا لنصرف عنہ السوء والفحشاء اساں اے سارا کچھ تاں کیتا ہے اے برہان ربی اساں یوسف علیہ السلام نو تاں مکھائیاں نے تاکہ اسی انہاں نو برائی تو تے بے حیائی تو دور رکھ سکیے اسی انہاں نو بے حیائی تو بچا سکیے اسی انہاں نو برائی تو بچا سکیے. تے اگلی گل بھی سن لو میرا نبی یوسف پتا جے کیویں دا سی اللہ کیویں دا سی فرمایا انہو من عبادنا المخلصین او میرا نبی یوسف میرے مخلص بندیاں وچوں سی. کناں وچوں سی؟ ہن مخلص کینوں آندے نے؟ مخلص ایک تے ساڈے ورگے مخلص نے نا جڑے اسی ایک دوجے نو میں تیرے نال بڑا مخلص ہاں میرے دل وچ تیرے واسطے بڑا اخلاص ہے میں خلوص نال تیرے نال چلنا پیا تے گلی پرت کے نا تے دوجے نو آندا او فلانا او تے بڑا بھڑا ہی او تے انج دا ہی او تے انج دا ہی. اسی انج دے مخلص ہاں منہ تے ہوئیے تے میرے نال وڈا سجن ہی کوئی نہیں تے کان پیچھے میرے نال وڈا کیوں جی انج دے اسی ایواں کہ نہیں معاف رکھیا جی من اصل قوم اوے انج دے اسی ایواں کہ نہیں کرنے کہ نہیں انج دے کام اینو مخلص آندے نے. تہاں تے مخلصاں نو بھی بدنام کر چھڑیا ایتھے کچھ تے باہر کچھ. اے میں اللہ دی قسم مینوں 18 سال ہو گئے نا وزیر آباد وچ آیا بڑھا ہو چلا میں ایتھے آیا جدو آیا سا ادو ہالے جوانی سی میری تے ہوندا میں میرے وال داڑھی دے چھٹے ہو چلے نے 18 سال ہو گئے مینوں ایتھے آیا میں اللہ دی قسم بڑے ہو جے مناظر ایتھے ویکھے نے میرے کول آندے نے حافظ صاحب
تیرے پیچھے اللہ دی قسم جان بھی قربانی تے پتہ لگتا باہر جا کے پہ سی بس ایک باری داڑھ تھلے آ لے چھڑنا نہیں ہے. اے جڑے لوگ پرانا مینوں جانتے ہیں میں کتھوں آیا سا کتھے آیا سا پھر کتھے گیا تے کتھوں پھر کتھے گیا تے پھر ایتھے آیا انہوں نے سارا پتہ ہے یہ سارے معاملات مخلصاں دے ہی نے نا یہ سارے کارنامے مخلصاں دے ہی نے ماشاءاللہ. دشمن نو کی جرات سی کہ ساڈے ول ویکھ بھی سکدا یہ ساڈے مخلصاں دیاں مہربانیاں نے پر پھر بھی الحمدللہ آکھو الحمدللہ. اوے اس رب دا شکر ہے جن نے اینے مخلصاں دی مخلصی دے باوجود بھی اج رب نے ایتھے دین دا کم لین واسطے ڈیرا عطا فرما چھڑیا ہے. کیوں جی رب دین دا کم لیندا ہے نا پیا انشاءاللہ کردے رہاں گے. کہو انشاءاللہ دے دعا کرو اللہ یہو جے مخلصاں کو بچا کے رکھے. پر حضرت یوسف علیہ السلام نو رب کی آندا ہے انہو من عبادنا المخلصین. یوسف علیہ السلام ساڈے مخلص بندیاں وچوں سن. میں پڑھیا ہے مخلص کینوں آندے نے مخلص اخلاص تو ہوے. اخلاص دا معنی ہے وے جدے دل وچ ایک تو علاوہ دوجا ہوئے ہی نہ. مخلص کینوں آندے نے جدے دل وچ ایک تو علاوہ سارے بولو دوجا سارے بولو دوجا. اللہ فرماندے نے ساڈا نبی یوسف مخلصی او دے دل وچ اسی ہوئی سان ساڈے تو علاوہ کوئی دوجا آ ہی نہیں سکیا. انہیں جو بھی کیتا صرف ساڈے لئی کیتا. اور میں آج پڑھ کے نا مطالعہ کر رہا سا تے اللہ دی قسم میں ہل گیا. اسی بھی کدی کدی نا کہہ چھڑنے او یار چلو پھر ہن لوکاں دے سامنے بھی تے کچھ نہ کچھ پیش کرنا ہے نا لوکاں نو بھی تو کچھ بخانا ہے نا کسے کی پہ کرنے ہیں. تے میں یہ پڑھ کے تے میں ہل گیا کہ یار کدھر اسی بھی مخلصاں دی صف وچوں یہ گل کر کے نکل ہی نہ جائیے. اللہ ذوالجلال دی قسم اے جھٹ پہلا جدوں مطالعہ کر رہا سا ادوں تو اے نیت بنائی ہے کہ اج تو بعد جیڑا بھی عمل کرنا ہے صرف اور صرف رب نو بخان واسطے کرنا ہے. دنیا ویندی ہے نہ ویکھے نہیں ویندی ویندی ہے ویکھے نہیں ویندی نہ ویکھے کسے نو پتہ لگدا ہے نہ لگے ساڈا ہر عمل صرف اور صرف اللہ دی رضا واسطے. کدے واسطے؟ اللہ سارے نو یہو جا اخلاص عطا فرما دے. اللہ سارے نو یہو جا اخلاص نصیب فرما دے. اوے او جیڑا سی نا شیطان جدوں نے قسماں چکیاں انہیں کی آکھیا انہیں کیا میں اگوں بھی آواں میں نہ دے پچھوں بھی آواں گا میں نہ دے سجیوں بھی آواں گا میں نہ دے کھبیوں بھی آواں گا میں ہر پاسوں انہاں نو گمراہ کراں گا. تے اگوں پتہ کی آندا ہے آندا چھڈاں گا نہیں ہوں ربا انہاں نو پر الا عبادک منہم المخلصین. پر جڑے تیرے خالص بندے ہون گے انہاں تے میرا دا نہیں لگ سکے گا. یہ کون پہ آندا ہے؟ شیطان. کون پہ آندا ہے؟ تے ایک مقام دے میرے رب نے بھی آکھیا ہے پر میں الا عبادی منہم المخلصین. او شیطان تو جا اڈیاں تک دور لا لے تو ساری دنیا نو ورگلا لے گا پر جڑے میرے مخلص بندے ہون گے انہاں نو تو ورگلانے چ کامیاب نہیں ہو سکے گا. مخلص کون ہے؟ جدے دل دی اندر اگر محبت ہے تے صرف اور صرف عرش والے رب دی محبت ہے. انہوں کوئی ورگلا سکدا انہوں کوئی بہلا سکدا انہوں کوئی پھسلا سکدا. اسی پتہ دے کیوں پھسل جانے ہیں؟ ساڈے دل وچ دنیا دی محبت بھی ہے ساڈے دل وچ بال بچے دی محبت بھی ہے ساڈے دل وچ بیویاں دی محبت بھی ہے ساڈے دل وچ یاراں سجنا دی محبت بھی ہے ساڈے دل وچ عہدیاں دی محبت بھی ہے ساڈے دل وچ مالو متا دی محبت بھی ہے. تے جتھے اسی وینے نا یار ایتھوں تھوڑی جی کسر پی لگدی ہے تے فلانی شے لب جگی آندے نے خیر صلی اللہ دی خیر صلی رسول اللہ دی خیر صلی پیسے لب دین میں او لے لئیے اللہ تے رسول اللہ دی خیر صلی ایتھے یاری بچ دیئے بچا لئیے. اوے او لوگ مخلص نہیں مخلص ہونے جڑے آندے نے سارا جہان جاندا ہی جائے عرش والا رب نہ جائے مدینے والا مصطفیٰ نہ جائے. اللہ سانو انج دا مخلص بنا دے. اور حضرت یوسف انج دے مخلص سن. حضرت یوسف انج دے مخلص سن. انہاں کیا
اس بی بی دی نافرمانی کریا جیل مل جائے گی تے پھر کی ہے، مار پوے گی تے کوئی گل نہیں، سزا ملے گی کوئی گل نہیں، نعمتاں چھن جان گیاں کوئی گل نہیں، شاہی لباس اتر جائے گا کوئی گل نہیں، محل وچوں نکلنا پائے گا کوئی گل نہیں، اے جناب مروا بھی سکتی ہے مینوں کوئی گل نہیں، اے مینوں پھانسی لگوا سکتی ہے کوئی گل نہیں، او سارا کچھ جاندا تے جائے پر میں عرش والے رب دی نافرمانی نہیں کرنی۔ ایسے نہیں میرے رب نے آکھیا ہے انہو من عبادنا المخلصین۔ حضرت یوسف میرے مخلص بندیاں دے وچوں سن، انہاں دی توجہ اگر ہے سی تے صرف میرے ول، انہاں دے دل وچ اگر پیار ہے سی تے صرف میرا، تے ہن او بچنا چاہ رہے سن نا، پروگرام پورا سی کہ میں اتھوں دے کول بچ کے نکلنا ہے، ہن کیویں نکلے قرآن دے الفاظ واستبق الباب واستبق الباب وقدت قمیصه من دبر والفیها سیدها لدى الباب قالت ما جزاء من اراد باهلك سوءا الا ان يسجن او عذاب علیم۔ حضرت یوسف علیہ السلام تے بی بی او جڑی سی نا جدا لوگ نام زلیخا لیندے نے، جنہوں رب نے امرات العزیز آکھے، اچھا گل رہندی رہ ہی نہ جائے، میں یہ بھی گل دسی چھڑا، ہون تک اس عورت دا نام قرآن وچ رب نے بیان نہیں کیتا، گل شروع کیتی ہے تے کتھوں وقال الذی اشتراہ من مصر لامرأتہ، اس بندے نے جن نے خریدیا عزیز مصر، انہیں آکھیا اپنی امرأة نو، اپنی بیوی نو، اگے رب فرماندے نے وَرَاوَدَتْهُ الَّذِي هُوَ فِي بَيْتِهَا، اس بی بی نے پھسلایا جدے گھر یوسف علیہ السلام رہندے سن، ایتھے بھی نام نہیں لیا، نام اللہ نو نام نہیں سی آندا ہودا، اوے اللہ نو دا نام آندا سی کہ نہیں سی آندا، آندا سی نا، رب نے نہیں لیا، اگے بھی جا کے نا کی آندا ہے امرات العزیز، کی لفظ آندا ہے امرات العزیز، عزیز مصر دی بیوی، وہ بڑا نقطہ ہے کہ رب نے نام دا کیوں نہیں لیا، اللہ نے ہر جگہ تے عزیز مصر دی بیوی او دے گھر والی اے تے آکھیا ہے پر نام نہیں لیا، پتہ جے کی رب نے دسیا ہے، رب نے دسیا ہے وہ میری سنت ہے وے جے کسے وچ کوئی عیب ویکھ لو تے پردہ پا چھڑیا کرو، کی پا چھڑیا کرو، جی میں کہ میں پورے قرآن وچ اس بی بی دا نام گل ساری بیان کر چھڑیے پر نام میں نام نہیں لیا، دسیا ہے وے کہ کسے دے عیب نو چھالو مت، اگر کسے دا عیب بیان کرن دی ضرورت پہ بھی جائے اشارے کنائے نال گل کر جاؤ، نہ لے کے عزتاں نہ اچھالو، اگلے دی پگڑی نہ اچھالو، نام لے لے کے بدنام نہ کرو، اے نہ میری سنت ہے نہ میرے نبیوں دی سنت ہے۔ رب آندا عیب ہووے بھی تے کی کر چھڑو، بولو پردہ پا چھڑو، کی پا چھڑو، تے ساڈے کول تے عیب لبدا بھی کوئی نہیں تے اسی جناب پردے پہلے چاک کر کے بیٹھے ہوندے ہیں، ایویں سنیاں سنائیاں گلاں تے اسی جناب یقین کر کے تے اگلے نو بدنام پہ کرنے ہونے ہاں، ذرا سوچو میرا تہاڈا انجام کی ہوئے گا۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من ساتر مسلمن ساتر اللہ یوم القیامہ، او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا جڑا کسے مسلمان دے عیب تے پردہ پاندا ہے اللہ قیامت والے دن او دے عیباں تے پردہ پا دے گا، بولو پردہ، اسی کنے کو پردے پہ پانے ہیں، ساڈا تے سوشل میڈیا اونی دیر تک چلدا نہیں جنی دیر تک اسی دوجیاں دی لا پا کے ہاتھ نہ پھڑائیے، سانو اونی دیر تک حق ہضم نہیں ہوندا جنی دیر تک اگلے دا ٹنڈورا پورے پنڈے چ پٹ نہ لگیے، اور لوگوں اللہ دی نافرمانی تو بچ جاؤ، خدا دا نا جے چھڑ دیو اینا کمانو۔ اور کسے نے آکھا تو اپنی سنبھال تینو دوجے نال کی، تو اپنا دھیان کر، تو کنے کو عیباں تو پا کے،
کڈا کو تو سطح پانیاں دا دھوتا ہے، کیڑے آبے زمزم نال نہا کے آیا ہے تو جہاں تیرے وچ عیب ہی کوئی نہیں، تیرے وچ جرم ہی کوئی نہیں، تیرے وچ گناہ ہی کوئی نہیں. اپنے آپ نو ویکھ تو کی ہے تے اپنا آپ تینوں نظر نہیں آوندا تے دوجیاں نو پھڑ کے تو جناب حساب کتاب شروع کیتے نے. تو کو کرامن کاتبین ہے. میرے رب نے گل ساری دس چھڑی ہے پر اس بی بی دا نام نہیں لیا. کیوں؟ رب نے پردہ پا چھڑیا. کی پا چھڑیا؟ ایک دوجی گل بھی ہے، وہ ہے یہ ہو جی بی بی سی کہ رب نے وہ دا نام لینا گوارا ہی. اور گندیاں مندیاں دے رب نام نہیں لیندا تے تو دا بیاہ کری ہونا یوسف علیہ السلام نال. تو آنا یوسف علیہ السلام دا زلیخا نال بیاہ ہو گیا، تینوں کو بی بی نہیں لبی یوسف علیہ السلام واسطے، زلیخا ہی لبی تینوں. ہاں جی واستبق الباب، دوویں نشے. کون کون؟ حضرت یوسف علیہ السلام بھی تے او بی بی بھی، دوویں نشے. کتل دروازے وال کتل نشے، سارے بولو کتل نشے. ہن نسن والیاں دا فرق ہے. یوسف علیہ السلام اگے نسے، بی بی پیچھے نسی. یوسف علیہ السلام اپنی عزت دے ایمان بچان واسطے نسے تے بی بی حضرت یوسف علیہ السلام نو اپنے دامے فریب وچ گرفتار کرن واسطے نسی. او اپنے برے ارادے نو پورا کرن واسطے نسی. یوسف علیہ السلام اس برائی تو بچن واسطے نسے، دوویں توڑے تے اللہ فرماندے نے دروازے دے کول پہنچ گئے. اے دو پیچھے ساری گل رب نے وچوں چھڑ دتی ہے کیونکہ رب گل مطلب دی کردا ہے جیڑی کسے دے مطلب سمجھ آن والی ہوے، جہدے وچ کسے واسطے کوئی گل ہوے. کسے کہانیاں دے بیان کرنا مقصود نہیں نا. پچھلے دروازے سارے اللہ نے کھول دیتے. یوسف علیہ السلام دوڑے، جس دروازے کو پہنچے اللہ دی حکم نال رب دی رحمت نال بعد نے لکھیا ہے آپ ہی کھول دے رہا ہے، بعد نے لکھیا اللہ دی طرفوں ہی کھول دے چلے گئے. آپ ہی کھول لے تاوی رب دی مدد سی تے کھول گئے. جے رب نے کھولے تاوی اللہ نے معجزہ وکھا دیتا. دروازے کھول دے گئے، پہلا کھلیا، دوجا کھلیا، تیجا کھلیا، چوتھا کھلیا، پنجواں کھلیا، چھواں کھلیا. اے ستواں دروازہ جدوں آیا نا جیڑا اندر وڑدیا پہلا دروازہ ہے تے باہر نکلدیا آخری دروازہ ہے. اس دروازے دے کول پہنچ گئے. حضرت یوسف علیہ السلام بھی پہنچ گئے تے بی بی بھی پیچھے پیچھے نستی آ رہی ہے. اور ذرا دھیان کریا جے کہ یوسف علیہ السلام کتنی رفتار نال نسے ہون گے، کتنی طاقت نال نسے ہون گے کہ اللہ فرماندے نے وقدت قمیصہ من دبر. اس بی بی دا آخری دروازے تے پہنچ دیاں حضرت یوسف علیہ السلام تک ہاتھ پہنچ جاندہ ہے. انہیں یوسف علیہ السلام دا کرتا پچھوں پھڑ کے حضرت یوسف علیہ السلام نو روکن دی کوشش کی تھی ہے. اور حضرت یوسف ایڈی تیزی نال دوڑ رہے ہیں، ایڈی پاور نال قوت نال دوڑ رہے ہیں کہ او کرتا بی بی دے ہاتھ وچ رہ گیا تے یوسف علیہ السلام اگے نکل گئے، کرتا پھٹ گیا. حضرت یوسف علیہ السلام دروازے تک پہنچ جاندے نے، دروازہ کھل جاندہ ہے تے جدو دروازے تو باہر نکلے نا وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ تے دعا نے ویکھیا کہ جیڑا سردار ہے، جیڑا سید ہے انہاں دا، جیڑا عزیز مصر ہے، جیڑا خرید کے لے آیا ہے، جدے گھر وچ رہ رہے ہیں او تے سامنے کھلوتا ہے، سامنے او دے نال ٹکرا ہو جاندا ہے. وَأَلْفَ يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ اس بی بی دے خامد نو سامنے حضرت یوسف علیہ السلام نے پا لیا. بی بی بھی باہر آ گئی، یوسف علیہ السلام بھی آ گئے تے سامنے عزیز مصر بھی موجود ہے. ہن او ویندا پیا اے معاملہ بڑا عجیب ہے. اے یوسف میرا غلام ہے، اے بی بی میری جناب بیوی ہے، اے اگے اگے وے، بی بی پیچھے پیچھے وے. یوسف دا کرتا پاٹیا پسینوں پسینی ہوئے نے. اے ہن ویندا پیا او حالے ویکھ کے غور ہی کردا پیا. ہن اے بی بی پلٹا مارن لگی ہے. اینے کی آکھیا آندی ہے قالت ما جزاء من اراد باہلک سوءا الا ان یسجن او عذاب علیم. جدوں نے ویکھیا نا کہ سامنے میرا خامد آ گیا ہے، اینے تے سارا کچھ اکھیں ویکھ لیا
تے ہن آندی ہے ما جزاؤ من اراد بیاہلک سوءا، اے میرے خامد جی، اے میرے سرتاج جی، اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے جیڑا تیری گھر والی نال برائی کرنا چاہ رہا ہے، جیڑا تیری گھر والی نال حرام کاری کرنا چاہ رہا ہے، جیڑا تیری گھر والی نال برائی کرنا چاہ رہا ہے، اے دے بارے تیرا کی خیال ہے؟ تے میرا فیصلہ سن لے، الا ان یسجن او عذاب علیم، یا دے نو قید چ پا دے یا پھر نو سخت ترین سزا دینی چاہیے۔ آپ ہی سوال کر کے تے آپ ہی فیصلہ بھی سنا دیتا۔ ہن ایتھے گل ایک سمجھن والی کی، اے جڑی چٹ پہلا پئی آندی سی یوسف میرے وال ویکھ تے صحیح، میں تیرے لئی تیار ہو کے آئی ہاں، میں تیرے عشق چ مرنی ہاں پئی تے تو میرے وال تکدا بھی نہیں، اے چٹ پہلا پئی آندی ہے، چٹ پہلا پئی آندی ہے تے چٹ بعدوں باہر آ کے تے پاسا ہی پلٹ گئی، آندی ہے لے تیرے گھر والے نے جڑا برائی دا ارادہ کرے، اے عزیز مصر او دے بارے تیرا کی خیال ہے؟ پھر انہیں دیکھو گل کی تھی، انہیں یہ نہیں آکھیا جیڑا میرے نال برائی دا ارادہ کرے، نہیں، انہیں اس بندے دے کلیجے نو ہاتھ پایا، تیری گھر والی، تیری جی میں آج بھی سارے معاشرے چ کسے دی غیرت نو جگانا ہوئے نا تے بیبیاں آندیاں نے ہیں تیری بہن، تیرا بھرا، تیرا فلانا، تیرا فلانا، یعنی وہ دی غیرت نو جگان واسطے او دے وال نسبت کر کے تیرا فلانا رشتہ، تیرا فلانا رشتہ۔ ہن انہیں بھی کیا کہ آکھ سکدی سی نا جیڑا میرے نال برائی دا ارادہ کرے او دا کی علاج ہے؟ آندی ہے جیڑا تیری بیوی نال برائی دا ارادہ کرے تاکہ انہوں غصہ آوے تے نال ہی فیصلہ کی سناندی ہے، میرا فیصلہ ہے بھئی یا تے انہوں قید کر دیو یا پھر سخت ترین سزا دیو۔ ہن ایتھے نا کئیاں لوکاں نے ایتھے بات غلط لے لئی ہے، انہاں کی آکھیا، انہاں کیا ہے بیبیاں ساریاں انج دیاں ہوندیاں نے، اے بیبیاں ساریاں انج دیاں ہوندیاں نے، اے جدو اپنا مطلب ہوئے تے جناب قربان پہیاں جاندیاں نے، اپنا مطلب پورا نہ ہوئے تے خلاف ہو جاندیاں نے۔ پر اسی آنے آپ اسلام میں آندہ ہے ساریاں بیبیاں انج دیاں نہیں ہوندیاں، اوہ جیڑیاں خاندانی ہوندیاں نے، جیڑیاں باحیاء ہوندیاں نے، جیڑیاں ایمان والیاں ہوندیاں نے، اللہ دی قسم وہ با وفایا کردیاں نے، وہ سب دکھ تکلیفاں برداشت کر لیندیاں نے، پر اپنے خامن دی عزت تے حرف نہیں آن دیندیاں۔ اے اوہ جی ہوندیاں نے 2 نمبر جڑیاں 2.5 نمبر 420 نمبر جڑیاں ہوندیاں نے، جڑیاں جدو ویندیاں نے کہ میری مرضی پوری نہیں ہوئی، پھر نہ خامن دی عزت ویندیاں نے نہ کسے ہور دی ویندیاں نے، پھر اپنا بچان واسطے قصور اپنا ہوندا ہے، الزام دوجے نو دے چھڑدیاں نے۔ اے پیڑیاں عورتاں دی گل ہے، چنگیاں عورتاں نو اس مادے چ لے آ کے انہاں دے اوتے الزام دینا اے جائز؟ سارے بولو نہیں جائز۔ میرے رب نے چنگیاں عورتاں دی تعریف آپ کی تھی قرآن دے اندر، فرمایا ان المسلمین والمسلمات، سن دے جایا جے چنگیاں عورتاں، والمومنین والمومنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ رب نے بیبیاں دا تذکرہ کیتا بندیاں دا،
مسلمان مرد مسلمان عورتاں، فرما بردار مرد فرما بردار عورتاں، اللہ کو ڈرن والے مرد رب کو ڈرن والیاں عورتاں، صدقہ دین والے مرد صدقہ دین والیاں عورتاں، برائی تو بچن والے مرد برائی تو بچن والیاں عورتاں، روزے رکھن والے مرد روزے رکھن والیاں عورتاں، مومنہ مرد مومنہ عورتاں، اللہ دا ذکر کرن والے مرد رب دا ذکر کرن والیاں عورتاں۔ اللہ تو انہاں واسطے کی بنایا ہے؟ فرمایا اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما، رب نے انہاں واسطے بخشش دا بھی اعلان کیتا ہے تے اجر عظیم بھی عطا فرمایا ہے۔ پتہ لگا چنگیاں بیبیاں دیاں صفتاں رب نے قرآن وچ بیان بولو کیتیاں نے، اس واسطے اس گل نو لے کے اس بے حیا دی بات نو لے کے تے ہن کہہ دینا کہ ساریاں بیبیاں جدیاں نے، یہ قرآن دے اسلوب دے خلاف ہے۔ بولو قرآن دے اسلوب دے خلاف ہے، ساریاں جدیاں نہیں ہوندیاں، اے جڑیاں دو نمبر بے حیا ہوندیاں نے او انجیاں ہویا کردیاں نے جڑیاں ایمان والیاں صالحہ تربیت یافتہ خاندانی عورتاں ہوندیاں نے او تے جان اپنی دے چھڑدیاں نے پر عزت حرف نہیں ہون دیندیاں۔ اللہ ساڈیاں ماواں بہناں بیٹیاں نو انج دا ایمان نصیب فرما دے، اللہ انہوں نے انجدی غیرت عطا فرما دے۔ حضرات آؤ سنو، اے بی بی نے بیکھیا نا سامنے خامد آ گیا ہے تے پاسا ہی مار گئی، آندھی ہے قالت ما جزاؤ من اراد باہلک سوءا الا ان یسجن او عذاب علیم۔ آکھن لگی اے میرے خامد آج جیڑا تیری بیوی نال برائی دا ارادہ کرے او دا علاج کی ہونا چاہیے؟ انہوں یا قید وچ پا دیو یا انہوں دردناک عذاب دیو۔ تے ہن اے ویندا پیا تے سوچی پہ گیا ہن فیصلہ میں کیویں کراں؟ ایک پاسے بیوی ہے ایک پاسے یوسف ہے، یوسف میرا زر خرید ہے، اج تک میں اودے کوئی ایسی گل ویکھی نہیں۔ تے یوسف علیہ السلام بولے کی آندے نے قالا ہی راودتنی عن نفسی، اے عزیز مصر اے میرے سردار گل وے کہ مینوں این ہی پھسلایا ہے، مینوں این ہی پھسلایا ہے، این ہی مینوں ورغلایا ہے، این ہی مینوں برائی دی دعوت دیتی ہے تے میں تے جناب نس کے آیا اپنی عزت ایمان بچا کے آیا تے ہن اے میرے خلاف انہیں جناب مقدمہ دائر کر چھڑیا، میرا کوئی قصور نہیں، میں تے اپنی عزت ایمان بچا کے نسیا، انہیں مینوں ورغلایا ہے انہیں پھسلایا ہے۔ ہن گل جڑی نا رولے چ پی گئی، یوسف علیہ السلام آندے نے انہیں ورغلایا ہے، او آندی ہے انہیں برائی دا میرے نال پروگرام بنایا ہے۔ اللہ اللہ ہن اگلی گل وشاہد شاہد من اہلھا، ہن او دے کرو ایک گواہی دین والے گواہی دیتی، او کدے کرو من اہل ہا، لفظ کی ہے من اہل، اس بی بی دے گھر والیاں جو اس بی بی دے گھر والیاں وچوں ایک گواہی دین والے نے گواہی دیتی۔ او گواہی دین والا کون سی؟ لوکاں آکھیا او چھوٹا جہا بچہ سی، ماں دی گود وچ سی، پنگوڑے چ پیا سی، انہیں بول کے آکھیا کہ یوسف بے قصور ہے، یوسف دا کوئی جرم نہیں۔ پر اے جڑی بچے والی گل ہے نا اے کسے روایت تو ثابت، سارے بولو اے کسے روایت تو ثابت؟ صحیح بخاری تے صحیح مسلم دیاں روایات دے مطابق 3 بچیاں نے گود وچ کلام کیتا ہے۔ کنے بچیاں نے؟ 3 بچیاں نے، ایک حضرت یوسف علیہ حضرت عیسیٰ علیہ السلام نے ماں دی گود وچ کلام کیتا ہے۔ نمبر 2 جڑا سورت بروج وچ ذکر آیا ہے اس بچے نے ماں دی گود وچ کلام، بلکہ 4 بچیاں نے، ایک حضرت عیسیٰ علیہ السلام نے، ایک جڑے بچے دا سورہ بروج وچ ذکر آیا ہے اس بچے نے ماں دی گود وچ کلام کیتا ہے، ایک جریج ولی، کیڑا ولی؟ جریج ولی تے جدوں بی بی نے تہمت لائی تے اس بچے نے ماں دی گود وچ کلام کیتا۔ اور چوتھا ایک بچہ حدیث وچ آندا ہے ایک ماں چک کے لئی جاندی ہے تے ایک لونڈی اتے مالک ظلم پہ کردے نے تے او آندی ہے یا اللہ میرے بچے نو اے ہو جا نہ بنائی کہ دے تے بھی لوکی ظلم کرن، تے بچہ ماں دی گود وچ بول کے آندا یا اللہ مینوں اے ہو جائی بنائی۔ اگے گئی تے اگے کو بڑا شہزادہ ہار ور پا کے تاج پا کے سر تے گھوڑی چڑھیا ہے تے آندی ہے یا اللہ میرے پتر نو ایدے ورگا بنا دیں، تے بچہ بول کے آندا یا اللہ مینوں ایدے ورگا نہ بنائی۔
اے 4 بچیاں نے ماں دی گود وچ کلام کیتا ہے. کنیا بچیاں نے؟ ہن وقت نہیں تے میں نہ چواں دی تھوڑی تھوڑی تفصیل سناندا. میں اس مضمون بھی میرا نہیں. بہرحال یوسف علیہ السلام دے متعلق کسے بچے نے گواہی نہیں دیتی. قرآن دے لفظ کی نے وَشَاهِدَ شَاهِدٌ مِّنْ أَهْلِهَا. او دے گھر والیاں جو ایک بندے نے گواہی دیتی. بعد نے لکھیا ہے او وقت دا قاضی سی, وقت دا جج سی. بعد نے لکھیا ہے او دے فیملی وچوں ایک بندہ سی سیانا سمجھدار, اس بندے نے گواہی دیتی. تے گواہی اے نہ سمجھیا جے انہیں یوسف علیہ السلام دے حق وچ دیتی. انہیں اصل وچ یوسف علیہ السلام نو پھسان واسطے گواہی دیتی. میرے رب نے او دی گواہی نو یوسف دے حق وچ بنا چھڑیا. انہیں پتہ کیویں پھسانا چاہیا. تسی بھی تے ماشاءاللہ کو ماڑے موٹے قانون جان دے ہی ہوو گے, ادھے وکیل ہو تسی. اور جدوں کسے بی بی دے متعلق کوئی کیس ہوندا ہے کہ اے دے نال زنا ہویا ہے, برائی ہوئی ہے دے نال, انجی گل ہے نا, تے ٹیسٹ کدے لے جاندے نے, بندے دے کہ بی بی دے؟ دسو. اور جڑے کو قانون جان دے ہو عدالتاں دے وچ او جو بھی انہاں دی تفتیش دا طریقہ ہوندا ہے, سب تو پہلا او کینوں ٹیسٹ لیا جاندے نے؟ بی بی نو کہ بندے نو؟ بی بی تو پتہ چلدا ہے کہ اے نال برائی ہوئی کہ نہیں ہوئی. تے اے جڑا بندہ گواہی دیندا پیا اینے بی بی دی گل ہی نہیں کیتی, کیونکہ او دے خاندان دی سی نا. او وچوں جی کٹ گیا, آندا یوسف نو ویکھو کرتا اگوں پاٹا ہے کہ پچھوں پاٹا ہے. سمجھ آئی جے؟ اللہ انہوں کہنا کی جائے جیسی کنوں ویکھو بولو. یعنی جرم کی باندھا پیا, بی بی الزام کی لاندی ہے بھئی اے نے میرے نال زبردستی کی تھی. اے جرم ہے نا, یوسف نے میرے نال زبردستی کی تھی. ہن اس مقدمے دے اندر ویکھنا تے بی بی نو سی نا کہ اے نال زبردستی ہوئی ہے تے کپڑے پاٹے ہون گے, اے دے جسم دے کوئی نشان ہون گے. پر اونے کی آکھیا آندا یوسف نو ویکھو کرتا اگوں پاٹے ہے کہ پچھوں پاٹے ہے. او اصل وچ بی بی دے خاندان دا سی. اونے بی بی نو بچان واسطے نام یوسف دا لیا. میرے رب نے آکھیا مینوں بھی رب کنے کہنا جے تیری ایسے گل نو میں تیری بی بی دے خلاف کر کے یوسف نو وچوں مکھن وچوں وال دی طرح کٹ نہ چھڈا تے مینوں رب کون آکھے گا. ویکھو جی یوسف دا کرتا ویکھو. ہن لگے یوسف دا کرتا ویکھن. انہیں پتا کیا کہ آندا جے تے کرتا اگوں پاٹیا تے پھر یوسف جھوٹ ہے تے بی بی سچی, تے جے کرتا پاٹیا پچھوں تے پھر یوسف سچا ہے تے بی بی جھوٹی. تے جدوں کرتا ویکھیا کتھوں پاٹا سی؟ پچھوں. ساری دنیا ویکھ لیا کہ زلیخا جھوٹی ہے تے نبی یوسف سچا ہے. اس گھر والے دی گواہی اس بی بی دے خلاف ہو گئی. اے کنے کیتی ہے؟ اے او دے منہ کنے کڈایا ہے؟ رب نے کڈایا. جدوں کوئی بچنا چاہے تے رب انج نو بچاندا ہے. بچاندا پیا کہ نہیں؟ ہاں جی. تے اسی چونکہ بچنا چاہندے نہیں تے اسی جدوں کوئی برائی کر لینا پھر اوہو میری قسمت جی انج سی انج ہو گیا ہے. اور تو بچن دی کوشش کدوں کیتی ہے؟ ایویں قسمت نو الزام پیا دینا ہے, قسمت دے اوتے تو تہمت پیا لانا ہے. تو بچنا چاہندا, رب دا وعدہ ہے جڑا بچنا چاہندا میں اونوں بچانا. وقت بڑا ہو گیا ہے تے ایتھوں انشاءاللہ گل اگلے جمعے ٹوراں گے. اللہ مینوں تانوں کتاب و سنت دی سمجھ عطا فرمائے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم.